ساری زندگی تو نوکر بن کے گزاری ہے، سکا بھائی ہونے دے باوجود ساری زندگی نوکرا وانگو گزاری ہے۔ ایک میری بھی خواہش ہے، عرض کرتے نے حضور حکم فرماؤ۔ میرے امام علی مقام نے فرمایا عباس ساری زندگی تو میں نو سردار جی سید جی کہہ کے بلاندہ رہے ہیں، اج میں نو اپنا ویر کہہ کے بلا لے۔ حضرت غازی پاک دیا اکھاں دے وچوں آنسو آئے نے، رو کے عرض کرتے نے جناب کی آکھے گی میری امی جان پتر تینو سبق پڑھایا سی پر چاندی وری بے وفا کر دیتی۔ حضور تسی میں نو پائی آکھی جاؤ تے بشاک آکھی جاؤ میں علی دا بیٹا ضرور ہاں پر میں نو امی نے سبق پڑھایا سی بیٹا ساری زندگی حسین دا نوکر بن کے روی، جدو موت لمی حسین دا نوکر بن کے دنیا تو جاوی، پھر سمجھی میرے تے میری ماں راضی ہے تے میرے تے رب دا رسول بھی راضی ہے۔ میرے امام علی مقام نے اپنے بھائی دے سر نو چومے ہیں، سر نو چوم کے اپنے لاش کندیاں تے چکی ہے، حالے سانس ختم نہیں ہوئے۔ امام علی مقام خیمیاں دی طرف چلن لگے نے، حضرت غازی پاک نے روح کی آواز دیتی ہے میرے پاک امام مینو خیمیاں والے نہ لے کے جایا جے، جنی دیر تک میرے ساتھ چل دینے پے مینو خیمیاں والے نہ لے کے جایا جے، مینو سیدہ سکینہ دے سامنے جان لگیاں شرم ہوندی ہے۔ کی آکھے گی سکینہ چاچو جی وعدہ کر کے گئے سو پانی نہیں لے کے آئے، ادھر سے ادھر اے باتاں ہو رہی نے۔ میرے امام علی مقام نے ویر عباس دی لاش زمین تے رکھی ہے، آپ تھوڑی دیر واسطے بیٹھ گئے نے کربلا دی رہتے، ادھر سیدہ سکینہ نالے اپنے ویر علی اصغر دا چولا جلان دیا نے، نالے سر چم کے پیار نال دلاسا دے دیا نے۔ وے ننیا ویرا تھوڑی دیر اور کڈ لاؤ چاچو عباس گئے نے پانی لے کے آن گے، وے میرے ویرا تھوڑی دیر اور کڈ لے چاچا جی گئے نے پانی لے کے آن گے۔ سکینہ دے علم چ نہیں عباس پانی کی لے کے آنے ہوتے خود جام شہادت نوش کر کے آئے گا۔ حضرت امام علی مقام دے غلاموں پھر آپ دی جدو روح کف سے انسری تو پرواز کی تھی، پھر میرے امام نے اٹھایا خیمے دے وچ لاش لے کے آئے تے سیدہ سکینہ نو بلا کے فرمایا بیٹی ہوتی ہے لے بھیج لے اپنے چاچے نو پانی واسطے، اویخ تیرے بازو تیرے چچے دے بازو قلم ہو گئے، ایک بازو سجا بھی قلم ہو گئی کھبا بھی قلم ہو گئی تے ایتھے ہونٹاں تے بھی تیر دا نشان سی، آنکھیں چ بھی تیر لگا۔ فرمایا بیٹی سکینہ راضی برضا رہنا ہے۔ عرض کی تھی ابو جی میں تے راضی برضا ہاں، میں تے چاندی سا میرے ویر اصغر نو پانی مل جائے۔ میرے امام علی مقام نے اس شہزادے نو بھی اٹھایا ہے، اپنے اس شہزادے نو بھی اٹھا کے جدوں میدان دے اندر لے کے آئے، یزیدیاں سمجھا شاید حسین قرآن لے کے آندا ہے پہ صلح واسطے۔ امام علی مقام نے فرمایا اتمام حجت، علماء تشریف فرمانے، علماء نو پتہ ہے اتمام حجت کی ہوندہ ہے، تانوں سمجھا دینا کسے دا بہانہ ختم کرنا انہوں کہندے نے اتمام حجت۔ امام علی مقام اس واسطے لے پانی منگن نہیں آئے بلکہ جے پانی دا سوال کیتا ہے تو صرف اس واسطے کیتا ہے کہ قیامت والے دن یزیدی اللہ دی بارگاہ چے نہ آکھن یا اللہ سانوں کی پتہ سی کہ حسین دے کول ایڈے چھوٹے چھوٹے بچے نے، اگر سانوں پتہ ہوندہ تو اسی آپ پانی دے دیندے۔ میرے امام اپنے ہتھاں تے لے کے گئے نے، جا کے فرمایا یزیدیو کسے دا چھوٹا بچہ ہوئے اس بچے وال ویکھ کے انہوں اپنا بچہ یاد آ جائے، اے ویکھو میرے شہزادے دی زبان کانٹا بن چکی ہے، کوئی ہے جڑا ترس کھا کے یہ منہ دے وچ پانی پا دے، چند قطرے چند کوٹی انڈیل دے، ایک وری سناٹا چھا گیا، خاموشی چھا گئی، ہر ایک نو ترس آیا، ہر ایک دے دلے سے گل ضرور آئی، اور آخرکار ابن زیاد بے ایمان بول کے آندہ حرملا وڈیاں وڈیاں وری نہیں ڈولے ہیں تے چھوٹے جا بچے وری ڈول گئے ہیں، ایک تک لامل حسین، حسین دی بات نو کٹدا کیوں نہیں؟ حسین یہ بھی پتر بچا کے لے جائے، تیر دا نشانہ لیا، ننے جے 6 مہینہ دے شہزادے حضرت جناب علی اصغر دے تیر حلق چپار ہو گیا،
خون دا فہارا، خشک گلا، اکھاں کھولیاں، اپنے باپ دے چہرے والے ویکھیا، زبان حال نال گویا کہ عرض کیتی ابا جان بھائی علی اکبر چل کے آ سکتے سن، چل کے آ گئے، میں چل کے آن جوگا نہیں سا، مینوں تسی اپنے ہتھاں تے لے آندا ہے تے میں بھی پیچھے کیوں رواں، جے اونا جام شہادت نوش کر لیا تے میں بھی نانے واسطے قربان ہو گیا۔ اللہ بڑی لمبی بات ہے ویسے، حضرت جناب علی اصغر کی شہادت کا میں خلاصہ ہی پیش کیتا ہے۔ بہرحال جو میں بات عرض کرنا چاہنا وہ سننا، محبت نال ذرا بولو سبحان اللہ۔ حضرت جناب علی اصغر دی ننی جی لاش جدو لے کے خیمے دے وچ آئے نا، ایڈا چھوٹا بیٹا تاریخ وچ ایسی بے دردی اور ظلم نال ماریا گیا ہوئے تاریخ نہیں ملتی۔ ایڈے ظلموں سے تو بڑی وڈی بات کر رہے ہیں، تاریخ پوری پڑھ کے دیکھو، کوئی ایسا بچہ نہیں ملے گا جن دے نال ایڈی ظلم و ستم دی انتہا کیتی گئی ہوئے، لیکن میرے امام حسین دی زبان تے کوئی شکوہ تے نہیں آیا۔ شکوہ ہوندہ بھی کیوں؟ بلکہ اللہ دی بارگاہ کی عرض کی دیئے تیری مرضی کے آگے اے خدا یہ سر بھی حاضر ہے، علی اکبر بھی حاضر ہے، علی اصغر بھی حاضر ہے۔ قربان جاواں نہ سادات اکرام تو صدقے جاواں، 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں، بیت یزید قبول نہ کیتی تک آل نبی دیاں شاناں۔ امام علی مقام خود تیار ہو کے ان میدان کربلا دی طرف جان لگے نے، موضوع میرے ذمہ لگایا سی شہادت امام حسین دا۔ دوستو توجہ فرمانا، میرے امام علی مقام جدوں آپ روانہ ہون لگے نے، سارے انو مل لے آئے، سارے انو مل لے آوے، حضرت سیدہ سکینہ نو بھی میرے امام علی مقام نے سینے نہ لا جائے۔ آپ جدوں نکلن لگے نے، سیدہ پاک نے آپ دا دامن پکڑ لے آوے، عرض کر دیا نے ابا جی ایک سوال پوچھنا چاہنی ہوں۔ میرے امام علی مقام نے فرمایا بولتی ہے، جدوں باپ ٹر پینو تو نہ دا راہ نہیں روکی دا، نیتی ہے بول کی سوال کرنا چاہنی ہے۔ پھر میرے تو بات تینوں سوال دسن والا حسین نظر نہیں آنا، بیٹی دس کی پوچھنا چاہنی ہے؟ ابو جی ایک سوال پوچھنا چاہنی ہوں، لوگ یتیم کنوں آکھدے نے؟ ابا جی اے پوچھنا چاہنی ہے لوگ یتیم کنوں آکھدے نے؟ میرے امام دا دل لرز گیا، فرمایا واہ نی تیے، نی تیرا باپ دل وچ خیال آیا، نی تیرا باپ ٹر چلے میدان کربلا دے ول، نی تینوں والے نہ بھی نہیں پتا یتیم کنوں آکھدے نے۔ اپنے سینے نہ لایا، فرمایا بیٹی تھوڑی دیر تو بعد تینوں پتہ لگ جائے گا یتیم کنوں آکھدے نے۔ سیدہ پاک سمجھ گئیاں، عرض کر دیا نے ابو جی لگدا ہے تسی اوتھے چلے آؤ جتھے میرا ویر علی اکبر گیا ہے تے لاش دے ٹکڑے ہو کے واپس آئیے، تسی اوتھے چلے آؤ جتھے
جتھے چاچو عباس دے بازو کٹے گئے نے ابو جی لگدا ہے تسی بھی اوتھے چلے آؤ میرے امام علی مقام نے بیٹی دا سر رکھیا لوگوں تیاں دا رونا نہیں جے ویکھیا جاندا تیاں دیاں محبتاں نہیں جے موڑیاں جاندیاں میرے امام نے متھا چوم کے فرمایا بیٹی ہاں میں بھی اوتھے چلے آواں پر پتر صبر کری رون نہیں کرنا وین نہیں کرنا بیٹی ماتم نہیں کرنا تیرا باپ رب دی رضا واسطے قربان ہون چلے جائے سیدہ پاک رو کے عرض کر دیا نے ابو جی جے میں گلے پھر انج کر لو ردنا یا ابتا ردنا الى جدنا مدینہ ابا جی جے تسی بھی چلے ہو پھر سانو انج کرو مدینہ پاک بھیج دیو سانو مدینے والے ٹور دیو میرے امام حسین نے جدو مدینہ شریف دا نام سنیا امام علی مقام دیاں اکھاں دے وچوں موٹے موٹے آنسو ڈگن لگ پے آپ دی داڑھی مبارک تار ہو گئی ہے بیٹی نو سینے نہ لا کے فرمایا بیٹی مدینہ یاد کرا دیتا ہی بیٹی بڑے دن گزار لے مدینہ پاک بڑے دن گزار لے نی مدینہ شریف وچ رہن والیاں نو قربانیاں پاڑیاں دینیاں پیندیاں نے بیٹی مدینہ پاک تو کہنی ہے بھیج دیو جی میں رب نو منظور ہویا میرے امام علی مقام نے ضرور آنسو بہا کے فرمایا ہے گا نی بیٹی سکینہ تینوں کی پتہ ہے حال قافلے والیاں تے کی ظلم و ستم کر کے مدینہ پاک پہنچنا ہے ادھر تقدیر نے آکھی آئے گا سکینہ بڑا مدینہ کرنی ہے میں تے تینوں بھی مدینہ پاک تک نہیں ہوں پہنچن دینا نی تینوں بھی مدینہ شریف تک نہیں ہوں پہنچن دینا میرے امام علی مقام نے پیار نال دلاسا دیتا ہے سیدہ پاک نو تھلے اتارے آئے فرمایا بیٹی ہون نہ روکی تیرا باپ چلے آئے سیدہ پاک عرض کر دیا نے ابا جی پھر میں نے ایک گل جواب دیو میرے امام نے فرمایا تیے پوچھ سنگ دل بندہ بھی آج جملہ سن کے ہل جائے گا سیدہ پاک نے رو کے عرض کی تھی ابو جی جدو مدینہ شریف جاواں گی میری بہن سغرا پوچھے گی سکینہ علی اکبر کتھے ہی سکینہ اصغر کتھے ہی سکینہ ابو جان کتھے نہیں ابو جی میں انہوں نے کی جواب دیاں گی میں انہوں نے کی جواب دیاں گی میرے امام علی مقام نے سر چم کے فرمایا بیٹی جواب ہی دے دیں کہ سارے دے سارے مصطفیٰ دے دین تو قربان ہو گئے نے دین بچانا سی حسین نے جاننا قیمتی نہیں سن دین قیمتی سی اے امام علی مقام فرما رہے نے وگرنہ ساڑھے واسطے حسین نالو ود کے ذات کتنی قیمتی ہو سکتی ہے اے آپ اپنی عاجزی انکساری فرما رہے نے سواری تے بیٹھے نکلے کربلا دی گرم ریت سورج ڈل گیا امام علی مقام اتو تپ دی توپ تینہ دینہ دی پیاس خیمے والیاں نو مل کے سلام کیتا اور ایک بار اور ذہن چ رکھنا جاندی وری میرے امام نے نا سیدہ پاک دے دوپٹے نو چمیا سیدہ پاک دے دوپٹے نو حضرت سیدہ زینب دی چادر نو بوسا دیتا سیدہ پاک عرض کر دیا نے بھائی جان اے انوکھا پیار دا انداز ہے فرمایا زینب گل لے وے کہ حسین دے لباں نو مصطفیٰ دے لب لگے نے تے حسین دے لباں دی حفاظت رہے گی فرمایا یہی لب میں تیری چادر نو لا کے جانا قیامت تک تیری چادر تطہیر دی بھی حفاظت رہے گی لعنت پاؤ نہ لوکاں تے جنہ نے مستورات دے دوپٹے اتروا دیتے تقریراں دے وچ لوکاں نو روان دی خاطر اپنا پیٹ بھرن دی خاطر اہل بیت دی مستورات نو میں بے پردہ کر دیتا رب کعبہ دی قسم میں تے ایک گل کرنا اے انہاں دیاں بیٹیاں نے جنہ دے سر تو ایک وال بھی ننگا ہوئے رب سورج نو حکم دیندا واپس مڑ جا اگر او دیاں بیٹیاں دے نال ایسا معاملہ ہویا ہے معاذ اللہ تے پھر قیامت کیڑی دا انتظار ہے
پھر جیڑی قیامت دا انتظار ہے اتھے ہی آ جانی سی تے لہذا یہ آواز آئی انہاں جھوٹیاں گلاں تے نہ عقیدہ رکھیا کرو. رب کعبہ دی قسم مسلک حق اہل سنت و جماعت سچا مسلک جے ساڈا عقیدہ ہے. جدو انہاں نے خیمیاں نو اگ لائی ہے نا، خیمیاں نو اگ لگائی، ایک خیمہ جلنا شروع ہویا سید زادیاں دوجے خیمے چ، دوجا جلنا شروع ہویا تیجے چ، تیجا جلنا شروع ہویا چوتھے چ. جدو آخری خیمے چ گئیاں نا تے حضرت امام زین العابدین کھڑے ہو گیا، فرمایا بس کر یزیدیا تو انتہا کر دیتی ہے، اگے نہیں ہونا نا، اگر اگے آئے گا میں اور زین العابدین اشارہ کراں تے زمین پھٹ جائے، اشارہ کراں تے آسمان تو رب دا قہر تیرے تے نازل ہو جائے. آپ نے انج دی حفاظت کی تھی، فرمایا دفع جو یزیدیو چوچیو اے نہ سمجھا جے بیمار ہے کمزور ہے کر کچھ نہیں سکدا. فرمایا اللہ نے سانو پاور دیتی ہے، اسی رب کولو دعا منگ کے آسمانہ تو عذاب بھی منگا سکنے ہاں، جنت دا کھانا بھی منگا سکنے ہاں. فرمایا سی جنت دا کھانا بھی منگا سکنے ہیں، رب دا عذاب بھی منگا سکنے ہیں. تے کوئی کسے وکھیا تک نہیں. وہ غلط روایتاں نے انہوں نے دوپٹے لے گئے، انہوں نے اپنے والاں نال اپنے منہ چھپائے، ہاتھ ایتھے رکھے. کسی نے آکھیا سیدہ پاک دے سر تے ماری کچھ ہے تے سر پاٹ گیا، معاذ اللہ من ذالک، معاذ اللہ من ذالک. مقصد یہی دسو انہاں گلاں چ اہل بیت دی شان ہے؟ یہ توہین اہل بیت دی شان انج بیان کرو جویں سنی بیان کرتا ہے. میرے امام چلے روانہ ہوئے نا تے آواز آئی، او سوارا میری گل سن لے. امام علی مقام نے پیچھے ویکھیا تے ایک بندہ بڑی سپیڈ نال گھوڑا دوڑائی آندا ہے، اون دے کول ایک نکی جی گٹھڑی بھی ہے. امام علی مقام نے فرمایا بھئی کی گل ہے؟ کہنے لگا میں حسین نو ملنا ہے. میرے پاک حسین نے فرمایا میں ہی حسین ہاں. کہندا تو ہوویں گا حسین ایتھوں دا، میں مدینے والے حسین نو ملنا ہے. میرے امام علی مقام نے فرمایا حسین مدینے والا ہی ہاں، پر کچھ دن پہلے سا مدینے والا حسین، ہن تے قیامت تک دنیا آکھے گی کربلا والا حسین. کہنے لگا جناب تسی حسین نہیں ہو، میں آپ 6 مہینے پہلے ویکھیا ہے، تہاڈی داڑھی تے کالی سیاہ، سر دے بال کالے سیاہ. میرے امام علی مقام نے فرمایا کی انہاں گلاں نو چھیڑنا ہی؟ کہنے لگا نہیں میں حسین تو علاوہ کسی اور نو کوئی شے دینی نہیں. آپ نے فرمایا یزیدی بے ایمان بڑکاں پہ مار دینے تے چل میں تینوں وجہ دس ہی دینا. ان دی انگل پکڑی تے جناب علی اصغر دی لاش آپ دی قبر دے کول لے گئے. آپ دی قبر دے کول لے جا کے آکھیا قبر پہ ویکھنا ہے؟ ان نکی جی قبر ویکھنا ہے پیا؟ حضور میں وینا پیا. فرمایا اے میرے پتر دی قبر ہی، اے میرے بیٹے دی قبر ہی، اون دی قبر ہی جنہوں میں اپنے سینے تے سلاندا سا، اون دی قبر ہی جنہوں میں تھپکیاں دے کے سلاندا سا. اس میرے پتر نو پیاسا خشک گلے دے نال شہید کیتا گیا. فرمایا دس حسین دی جدوں حسین نے اپنے پتر دا خون اپنے سر تے اپنی داڑھی تے ملیا ہے نا، حسین دے سارے بال سفید ہو. مختصر کرنا دوجی گل کہنے لگا حسین تو تے چک کے ٹرنا ہے. تے حسین دے بارے میں سنیا سی اور ویکھیا سی حسین تے بڑا شیرا وانگو ٹردا سی. آپ نے انگل پکڑی تے لے گیا غازی حضرت جناب علی اکبر دی لاش تے. فرمایا ادھر ویکھ جدا 18 سالاں دا جوان پتر دنیا تو چلا جائے، اس باپ دی کمر نہ ٹوٹے تے کی ہوئے؟ آخرکار من گیا کہ تسی حسین ہو. میرے امام علی مقام نے فرمایا بول کی گل ہے؟ کہنے لگا جی میں مدینہ شریف دے نال ایک پنڈ ہے، اس پنڈ دا رہن والا ہاں، میرا بچہ بیمار ہویا ہے، میں مدینہ شریف وچ دوائی لین واسطے آیا ہاں. دل وچ خیال آیا میری بیوی بھی نال ہے بچہ بھی نال ہے، دوائی لے کے واپس چلنے ہیں. نبی پاک نے روزہ پرانوار تی حاضری بھی دیتی جائیے، میں تے میری زوجہ مصطفیٰ دے روزے تی حاضری دین واسطے آئے ہوں. میری بیوی نے ویکھیا نبی پاک دی قبر انور نو پکڑ کے ایک سید زادی روندی ہے پئی، رو رو کے عرض بھی کر دی ہے نانا جی ویکھو میرا ویر اکبر حالے تک لین نہیں آیا.
नाना जी वेखो मेरे बाबर दी खबर मेरे तक नहीं पहुंची। मेरी बीवी ने पकड़ के सीने न लाया, पूछया बेटी तू कौन है, की वजह है, सारी गल सुना दी। मेरी बीवी नू बड़ा तरस आया, कहन लगी नी सैयद दादी रोना, मैं अपने शौहर नू कलनी आ, मैं अपने बंदे नू कलनी आ, तेरे बाबर दी खबर लैके आंदा है, तेरे वीरां दी खबर लैके आंदा है। सैयदा पाक दे कहण ते मेरी बीवी ने मैनू आखिया है तुसी जनाब करबला दी तरफ जाओ। ये सैयदा पाक ने दसिया सी, एड्रैस आप ही दिता, मैनू लगदा है मदीने वाले आखदे ने तेरा बाप करबला वल्ले गया है, तेरा बाप कूफे वल्ले गया है। हजरत सैयदा पाक दे कहण ते ओ कासिद आंदा हुजूर मेरी बीवी ने मैनू आखिया है, सैयदा पाक ने एक खत भी लिखिया है, वो खत भी लैके आया वां। मेरे इमाम अली मकाम ने फरमाया लिया खत दे, खत उन्हें इमाम दे हत्थां ते रखिया है। मेरे इमाम ने अपनी परदेसन धी दा खत चुम के अपनी अखां नाल लाया है, खोलिया पढ़िया, उत्ते लिखिया अबू जान तुहानू भी सलाम, अबू जी गाजी अब्बास चाचू जान नू भी सलाम, मुख्तसर करना अली अकबर अली असगर नू भी सलाम, ते नाल लिखिया अबू जी कदी भी मापे धियां नाल इंज नहीं करदे, धियां नू कलियां छड़ के नहीं जांदे। अब्बा जी मेरे वीर अली अकबर ने वादा कीता सी, ते जनाब हजरत अली अकबर दे बारे भी लिखिया है। बल इख्तिसार नाल अर्ज करना वा, मेरे इमाम अली मकाम ने खत पढ़िया है, चुम के अखां ते लाया है। इमाम अली मकाम ने फरमाया लिया होर की लैके आया है। उन्हें एक छोटी जी गड पेश की थी, मेरे इमाम ने खोलिया, उस गड नू खोलिया, गठड़ी नू खोलिया, किताबां चाहता विचों एक इमामा निकलिया। की निकलिया? इमामा निकलिया, दस्तार निकली। अल्लाह अकबर। जिन्होंने जिक्र अहले बैत सुन के सुकून है मुहब्बत नाल कहो सुभान अल्लाह। लोग आंदे ने जी उन्होंने फजाइल बयान करो, शहादतां ना बयान करो। मैं कहा जी शहादतां बयान अगर ना करांगे तो किवें पता लगेगा जिन्होंने नहीं पता भी इमाम अली मकाम ने की करबला के मैदान च कुर्बानियां पेश की। वो गठ खोली, तवज्जो है, वो गठड़ी खोली ना, विचू की निकलिया, इमामा शरीफ निकलिया। इमाम अली मकाम ने उस इमामे नू चुकिया, खोलिया, विचों एक कागज़ का टुकड़ा निकलिया। उनके उत्ते पता की लिखिया सी? कोई बेमुर्शदा ही होएगा जिहड़ा सुन के ते पी जाएगा जुमला। खत दे उत्ते लिखिया सी अबू जी ए तुहाडी बेटी परदेसन सुगरा दी तरफों इमामा तुहाडे वल्ले भेजिया जा रहा वे। अबू जी जड़ा मेरा वीर अली अकबर लैन नहीं आया, तुसी पैगाम नहीं भेजिया, लगदा है तुसी भैणां नूं बड़े चाह हुंदे ने वीरां दियां शादियां दे। अब्बा जी लगदा है तुसी मेरे भाई अली अकबर दी शादी उत्थे ही कर देनी है। मैं इमामा पई भेजनी आ, मैं सेरा पई भेजनी आ। जदों मेरा वीर दूल्हा बन जाए ए सेरा सिर ते रख के आखिया जे अकबर तेरी परदेसन भैन लो तेरा सेरा आया है, सिर ते बन दिया जे। मेरे इमाम अली मकाम ने जदों इमामा वेखिया है, वेख के आप दियां अखां दे विचों आंसू इस वजह तो आए ने कि सुगरा नू की पता किहड़े अकबर दी शादियां दियां गल्लां करदी है। आपने ओ इमामा पकड़िया, हजरत जनाब अली अकबर दी लाश दे कोल आके फरमाया वे बेटा अकबर तेरी भैन ने तेरी सेरा बंदी वास्ते सेरा भेजा है। मेरे इमाम ने गट खोली है, थल्लों छोटे छोटे कपड़े निकले ने कड्डे हुए, नाल कुछ खिलौने निकले ने। मेरे इमाम ने फरमाया एक कादे वास्ते ने, विच कागज का टुकड़ा निकलिया है, उत्ते लिखिया है अबू जी मेरा वीर अली असगर गल्लां करन लग पिया होवेगा, मेरा वीर खेलन लग पिया होवेगा, मेरा वीर ननिया ननिया आवाज़ां कड्डन लग पिया होवेगा। मेरी तरफों खिलौने भी पेश कर दिया जे,
میری طرفوں میرے ویر نو ننے ننے سوٹ بھی پوا دیا جے، میں اپنے ہاتھ نال اپنے ویر علی اصغر واسطے تیار کیتے نے، شالاں وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں پینا، جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ میرے امام علی مقام نے فرمایا او قاصدہ پیغام لے کے آن والے آ، جا مدینہ پاک جا کے اپنی بیوی نو دس دیں میری دھی تک پیغام پہنچ جائے۔ انہوں آکھی سگرا نہ اڑی کی علی اکبر نو، علی اکبر نے تینوں لین نہیں آنا، نینا امیدہ رکھی ویر دیاں شادیاں دیاں، نینا امیدہ رکھی آنا محمد دیاں ملن دیاں، نا امیدہ رکھی نہیں تیرا ننا علی اصغر ویر بھی جام شہادت نوش کر گیا ہے۔ اے پیغام پچا دیں حسین دی تھی، صبر کری اللہ صبر کرن والے آدھے نالے، ساڑھا تے مشن تے مقصد ایک سی ایک شرم سی، نانے دا دین رہ جائے اون دی آن رہ جائے اون دی شان رہ جائے، لٹی جائے پاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے امام علی مقام نے اس قاصد نو ٹوریا، اے جدو مدینہ پاک پہنچیا نا، ذرا اپنے دل کو پوچھ کے دسو، دروازہ کھڑکیا، او بیوی اس قاصد دی بیوی باہر نکلی، پوچھیا کون، انہیں اپنا نام دسیا، اے سیدہ پاک نو عرض کر دی کہ میرا شوہر آ گیا، تے سیدہ سغرا دا یکدم چہرہ کھل اٹھیا، کوئی خوشی دی خبر لے کے آیا ہونا ہے، کوئی تاریخ دسے گا آ کے بھی کدوں قافلہ آ رہا ہے، تصور کر دیا نے پہیاں بندے تے ذہن وچ گل آئی جاندی ہے نا۔ اوتھے بیٹھ کے سغرا نے تصور کیتا، شاعر نے اپنی زبانی ترجمہ کیتا، حال قاصد نے نہیں دسیا، حضرت سیدہ پاک اس ذہن وچ خیال سوچ کے خوش ہو رہی نے، سغرا کہتی تھی کہ بابا میرے آتے ہوں گے جلوہ اپنے رخ روشن کا دکھاتے ہوں گے، راہ میں ان کے ملک آنکھیں بچھاتے ہوں گے۔ تصور کی میرا کر دیا نے، کدی جی حضرت علی اصغر دا خیال آندا ہے تے ذہن سوچ دیا نے، ہاتھ پھیلا کے میری گود میں آ جائے گا میرا اصغر، میرے دامن سے لپٹ جائے گا، مسکرا دے گا بہن کو جو وہ پا جائے گا۔ اے تصور کر دیا نے، ادھر قاصد نے اپنی بیوی نو آ کے کول بلایا ہے، اپنی بیوی نو بلا کے کہندا ہے او کرما والی ہے، میں کیڑا پیغام لے کے آیا، میں کیڑی گل لے کے آیا وا، میرا تے سینہ چھلنی چھلنی ہے، میں تے سارے راہ روندا آیا وا، میں تے سارے راہ روندا آیا وا، انج کسے نال بھی نہ ہوے جویں اس بیٹی نال ہویا ہے، میں تے سارے راہ روندا آیا وا۔ اوندا ایک اپنا انداز سی، کہن لگا اپنی بیوی نو اینو اپنے لفظاں دے وچ ذرا حوصلہ دے کے سمجھا دیں، اینو کہہ دی نا امید رکھے اکبر اصغر دے ملن دی، نا امیداں رکھے نا آس رکھے اپنے باپ دے ملن دی، میں اپنی اکھی ویکھ آیا وا، سارے دی اللہ شان دے ٹکڑے ہو چکے نے، ادا باپ حسین کربلا دی طرف چلیا سی، میں اگر پیغام نہ پہنچانا ہوندا میں بھی زندہ کدی بھی مڑ کے نہ آیا ہوندا، میں بھی حسین دے نام تو اپنی جان قربان کر دے
دینا، اپنی بیوی نو سمجھایا ہے۔ ہن تسی سوچو سیدہ پاک دے خیال کی نے، سیدہ پاک دے ذہن وچ کی ہے؟ جدوں نے دسیا ہوے گا پھر سیدہ پاک دے دل نو کس طرح دا جھٹکا لگا ہوے گا۔ بے ہوشی دی کیفیت طاری ہو گئی، اکھاں بند ہو گئیاں، اکھاں دے وچ آنسو جاری ہو گئے نے۔ اس خاتون نے سیدہ پاک نو پانی پلایا ہے، پانی پلان تو بعد تھوڑی دیر ہوش آئی ہے، سیدہ پاک نے زبان ہلا کے آکھیا انا للہ و انا الیہ راجعون۔ مولا میرے برا، میرے باپ، میرے سارے پتیجے، میرے بنے میں سارے جڑے بھی قربان ہوئے نے، تیرا شکر ہے کسے اور بہانے نال نہیں مرے، مصطفیٰ دے دین تو قربان ہو گئے نے۔ ادھر میرے امام علی مقام آئے نے، آپ دی تلوار نے ایسا کم کیتا، مورخین لکھ دینے 2000 دے قریب، بلکہ 2000 تو زیادہ، کچھ نے 2100 لکھیا، کم و بیش آپ نے واصل جہنم کیتا۔ انہوں نے 3 بندے سوال کے رکھے سن، 3 بندے امام حسین واسطے، امام حسین نال لڑن واسطے، تے ایک ایک بندہ حضرت 1,000 بندے نال لڑ سکدا سی، اے ہو جو نہ بندے رکھے۔ ایک آیا امام علی مقام نے انہوں واصل جہنم کر دیتا، سنبھلن ہی نہیں دیتا۔ دوجا آیا، انہیں آ کے اپنی بڑی پھوپھا کی تھی، میں بڑا دلیر ہاں۔ فرمایا تو ہوئے گا دلیر اپنے گھر، پر میں اس دا پتر ہاں جنہوں حیدر بھی آخدے سن تے شیر خدا بھی آخدے سن۔ موقع ہی نہیں دیتا سنبھلن دا۔ 2100 بندہ فنار کیتا، 2 بندے وہ بھی مار دیتے میرے حسین نے۔ تیسرا بندہ آیا، انہیں کہا میں ویکھنا، کہنے لگا میں وار کرنا تو بچائیں۔ میرے امام نے فرمایا کر، انہیں وار کیتا، آپ نے بچایا۔ حسین نے فرمایا چنگا مجاہد ہے تو، چنگا لڑائی کرنا لے، تینوں جنگ دے اصولوں دا ہی نہیں پتا۔ کہنے لگا کی ہویا ہے؟ فرمایا جڑے جنگ جو ہون انہاں دے گھوڑیاں دیاں زیناں نہیں لمک دیاں۔ انہیں این کر کے تھلے ویکھیا، حسین نے گردن تاڑ ہوندا حسین دے قدماں وچ پیا ہے تے سر ہوندا یزیدی خیمے بھی پار کردا جا رہا ہے۔ سبحان اللہ کہہ دے حسین دی جرت ہے کوئی۔ آپ نے فرمایا تو حسین سے لڑے تیری عقل کا پھیر ہے، تو یزیدی لومڑی میرا باپ خدا کا شیر ہے۔ فرمایا تیری اوقات ایتے اسی اللہ دی رضا من کے بیٹھے ہاں، وگرنہ انہیں کیا پیر باو فرماندے نا 18,000 جوالمہ اگے حسین دے مردے ہیں۔ آخر کار ہویا کی انہوں نے سوچیا بھی حسین دی تلوار نہیں رکو تے کوئی انج دا کم کریے، شہادت امام حسین سنو لوگو، کوئی انج دا کم کریے کہ حسین دی تلوار رک جائے، وگرنہ اسی شام نو گھر نہیں پہنچ دے۔ انہاں یزیدیاں کتیاں دی چال ویکھو، ایک دوجے نال سر جوڑ کے کہنے لگے اچھا جی حسین دی تلوار روکنی ہے نا تے مینوں بڑا پکا پتہ ہے، تجربہ ہے میرا، حسین نو نماز نال بڑا پیار ہے، میرے پاک حسین